مدینے دی حالت تے کفیت بن چکی ہے. میرا صدیق داخل ہوندے نے, اے نبی دے صحابہ ذرا بیٹھ جاؤ, اے عمر ذرا بیٹھ جاؤ. آپ آ کر کے خطبہ ارشاد فرماؤندے نے تے نال پڑھ دے کی نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات. محمد اللہ دے رسول نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل. آپ تو پہلا جن رسول آئے سارے دے سارے فوت ہو گئے, دنیا تو چلے گئے. آدم علیہ السلام آئے موت دا جام پی کر کے چلے گئے. حضرت نوح علیہ السلام آئے موت دا جام پی کر کے چلے گئے. حضرت ابراہیم علیہ السلام آپ آئے موت دا جام پی کر کے چلے گئے. حضرت اسماعیل علیہ السلام آئے موت دا جام پی کر کے چلے گئے. حضرت داؤد علیہ السلام آئے موت دا جام پی کر کے چلے گئے. حضرت سلیمان علیہ السلام آئے موت دا جام پی کر کے چلے گئے. حضرت سیدنا ہارون علیہ السلام آئے موت دا جام پی کر کے چلے گئے. جتنے نبی آئے سارے دے سارے دنیا تو چلے گئے, سارے دے سارے. قد خلت من قبلہ الرسل افا امات. اگر اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو جان یا میدان جہاد دے اندر قتل کر دیتے جان, اے نبی دے صحابہ کیا تسی اپنیاں ایڑیاں تو واپس پھر جاؤ گے؟ صحابہ کہندے نے رب دی قسم جدن پیارے صدیق نے 12 ربیع الاول بروز سنوار 11 ہجری کوئی مائی دلال انکار کر کے دکھلائے, کوئی مائی دلال انکار کرے انہاں لفظاں دا. اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم فوت ہوئے نے, میرا صدیق خطبہ ارشاد فرما رہا ہے. صحابہ دیاں چیخاں بلند ہوندیاں نے. وہ جلدی جوان بہادر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ کمبن لگ گیا. اس ایت مبارکہ نو سن کے ہاتھ کمبدا تلوار گر گئی. عمر دی زبان تے الفاظ جاری ہو گئے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش ہو گئے, تاڑا مار مار کے رون لگ گئے. اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب فوت ہو گئے نے, محبوب دنیا تو چلے گئے نے. تاریخ اسلام دا غمناک دن جدن صحابہ دے دل کٹ چکے سن, جدن صحابہ دے قدم لڑکھڑا گئے, جدن صحابہ ہر اکھ دے وچ آنسو موجود سن. اور سنو دھیان نال آخر او وی لمحات اوندے نے. اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا جسم مبارک جسم اطہر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ دے حجرے دے اندر موجود ہے. بلایا جاندا ہے آؤ کوئی قبر نکالو. حضرت سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ قبر نکال دے نے. ادھر صحابہ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نو غسل دین لگے نے. او میرے ویرا تمی آکڑاں چھڑ دیو میرے بھائی, کنا آکڑاں نو لے کر کے پھرنا پیائے. ایک دن آن والا ہی تمی پھٹے تے لیٹنا ہی, ممی پھٹے تے لیٹنا. او میرے ویر او دے تم پہلا اپنی اس آکڑ نو ختم کر دے. رب دے سامنے آرزوواں کرن والا بن جا, رب دا نیک تے صالح بندہ بن جا. اپنی آکڑاں نو بھلا دے. آوے رب دے نبی انج کر کے رکھیا گیا, پھٹے تے رکھیا گیا ہے. ہن صحابہ فیصلہ کر دے نے, کوئی کہندا ہے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم دا لباس اتار دتا جائے. صحابہ دا آپس وچ جھگڑا موجود ہے. صحابہ بیان کر دینے اللہ دی قسم ہے ساڑھے اتے انج کر کے غنودگی تاری ہو جاندی ہے, نیند تاری ہو جاندی ہے. ساڑھیاں جیڑیاں ایڑیاں نے جو سینے دے نال لگ جاندیاں نے. تے امی عائشہ صدیقہ دے حجرے دے وچوں ایک سیڑ تو آوازاں ہوندیاں نے کہ میرے نبی دے کپڑے نہ اتاریا جے, میں رب برداشت نہیں کراں گا. میرے نبی نو کپڑیاں سمیت غسل دے وہ, میرے نبی دے کپڑے نہ اتارے آجے, میں رب کدی برداشت نہیں کر سکاں گا. اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نو غسل دیتا جا رہا ہے. حالت تے کفیت کی ہے. حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ رو رو کر کے گڑا بند ہو چکے ہے. 12 ربیع الاول بروز سنوار حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا گڑا بند
کھاندے رو رو کر کے میرے نبی دے صحابہ رو رہے نے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نو غسل دیتا جاندا ہے محبوب نو غسل دین تو بعد ہن یہ فیصلہ ہوندا ہے کہ محبوب نو دفن کیتا جائے دفن کتے کیتا جائے تے جامع ترمذی دے اندر الفاظ موجود نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمان لگے نبی دے صحابہ پریشان نہ ہویا جے میں نبی پاک کولوں خود سنیا سی محبوب نے فرمایا سی رب دا نبی اوتے فوت ہوندا ہے جڑی اودی پسندیدہ جگہ ہوندی ہے تے جتھے رب دا نبی فوت ہو جائے رب دے نبی نو اوتھے ہی دفن کیتا جاندا ہے لہذا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو ایتھے ہی دفن کیتا جائے محبوب 12 ربیع الاول بروز سموار محبوب نے وفات پائی ہے محبوب دا جسم مبارک پیائے سموار منگل تے بدھ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی نماز جنازہ طبقات ابن سعد دے اندر الفاظ موجود نے یہ تیرا میرا جنازہ نہیں تیرا میرا پاپیاں والا جنازہ نہیں یہ تے معصوم الخطا نے یہ تے رب دے نبی نے جنہ دی شفاعت دے نال تو تے میں جنت وچ داخل ہونا ہے صحابہ انج کر کے داخل ہوندے نے طبقات ابن سعد دے اندر الفاظ نے پہلے مرد انج کر کے داخل ہوندے نے ایک دروازے تھانی تے اللہ دے نبی دا جسم مبارک پیائے نال سن لو دھیان نال اللہ دی قسم ہے اے او جسم مبارک ہے اے او وجود مبارک ہے میرا ایمان میری جماعت دا عقیدہ ہی اگر ایک قیامت تک جسم مبارک اسی طرح بار پیاریا ہوندا اللہ دی قسم کوئی تغیر تبدل نہیں سی ہونا اے میرے نبی دا وجود مبارک ہے اے میرے نبی دا جسم مبارک ہے انج کر کے صحابہ دے نے تے پڑھ دے کی نے السلام علیکم ایھا النبی و رحمت اللہ و برکاتہ صحابہ ٹولیاں دے اندر آ کر کے نہ لفظاں نو پڑھ کے ایک دروازے وچوں داخل ہوندے نے دوسرے دروازے تھانے نکل دے جا رہے نے بعد دے وچ بچیاں دی واری آئی بعد دے وچ عورتاں دی واری آئی جدن سارے فارغ ہو چکے نے ہن بدھ دی رات کیڑی رات تے فوت کدن ہوئے فوت کدن ہوئے فوت ہونا توہین نہیں فوت کدن ہوئے جی اگر جے فوت عید والے دن سموار تے پیر ایکو ہی شائیے پاویں پیر آکھو مینوں تے پیر اونجی چنگا ہی نہیں لگدا پیراں دا دن میں تے سموار ہی کہنا تے میں ایہی لفظ کہیدا پیر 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 ایتھے اگے گند تھوڑا پایا پیراں نے اللہ کے دعا کرو اللہ محفوظ فرمائے پھر کہو اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم 11 ہجری بروز سموار بروز 12 پھر بولو 12 سارے نہیں بول دے 12 ربیع الاول آپ دی وفات سموار تے منگل تے بدھ دی رات صحابہ کہندے نے اللہ دے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم آپ نو دفن کرنے لگے ہیں محبوب نو قبر دے اندر اتار چکے ہیں تے صحابی دا نام حضرت سیدنا باہز بن حکیم رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دے نبی دے صحابان نبی پاک نو لاحد دے وچ اتار چکے نے ادھر لاحد وچ محبوب نو اتاریا جا چکے آئے صحابہ دے وچوں حضرت سیدنا مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے نبی دے صحابہ منو لگدا ہے محبوب دا پاؤں مبارک کوئی کمی رہ گئی ہے محبوب دا پاؤں مبارک کوئی ٹھیک کرنے والا ہے اکھے دل کردہ سی آج مٹی پہ جائے محبوب دے نال دل کردہ سی آج محبوب دے نال قبر دے وچ ممی دفن ہو جاواں میں آکھیا محبوب دے صحابہ مینوں لگدا ہے محبوب دا پاؤں مبارک کوئی ٹھیک کرنے والا ہے اتو ساتھی بول دے نے اے مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ مسند احمد جلد نمبر 6 صفحہ نمبر 81 او دے اتے الفاظ نے صحابہ میں نو کہن لگے کہ داخل ہو جاؤ جا کر کے محبوب دے پاؤں مبارک نو سدیاں کر دے وہ اکھے میں تے بہانے پیا بڑھونا سا کہ سب نالو آخر تے میں رب دے نبی نالو جدا ہو جاواں کیویں جدائیاں برداشت کرنو صحابہ رضوان اللہ علیہ مجمعین اکھے میں جدن داخل ہونا لا دے اندر میں محبوب دے قدمہ مبارک نو چھونا
میں محبوب دے قدم مبارک چھو کر کے دل نہیں کردا باہر نکلن نو جی نہیں چاہندا میں اوپر اونا آ کر کے تے میں کہ نئے نبی دے صحابہ ذرا مٹی پانی شروع کر دے وہ مٹی پاؤ نبی دے صحابہ چیخاں بلند ہو رہی نے صحابہ دیاں نبی پاک دے صحابہ آہزاری کر رہے نے رب دی قسم 12 ربیع الاول نو تو تے ماڈل بنا کر کے توڑ دا پھرنا ہے تو تے روزے بنا کر کے روزیاں دے اتے انج کر کے چھریاں چلوندا پھرنا ہے آوے ایک میرے نبی دی صحابہ دی کفیت کی ہے ایسے طرح مٹی پائی جا رہی ہے حضرت سیدنا مغیرہ رضی اللہ تعالیٰ نو کہیں دینے کے جدن میری پنڈلی تک مٹی آ گئی جی نہ چاہے آج کیویں چھڈا محمد پاک دے ساتھ نو آج کی بڑے گا کی ہوئے گا تے نال میں سوچا مغیرہ زندگی کیویں گزارے گا محبوب تو بعد یہ زندگیاں کیویں گزرن گیاں رب دے نبی